تے میرے حافظ محمد ممتاز نے حکم فرمائے کہ قاری صاحب اے نعت میں کو ضرور سناؤں تے اج تقریر اساں ہندے آنکھے دے کرن گے اللہ تعالی کو عزت عطا فرماوے ان گھر دے وچ برکت ہے انشاءاللہ میں دسے سا اللہ تعالی انہاں دے استاد کو عزت عطا فرماوے میرا سونا مدنی او میرا سونا مدنی نا نا زبردستی کہنی جیڑا منے دے سادا نبی کائنات کو زیادہ سونا ہے وہ بندہ بولے تو اچھی بولے سبحان اللہ ہاں ہاتھ چاہ کے بولے یار دے نام تے بولے اللہ تے مسکرا کر سلامت رکھے اے میرا سونا مدنی او میرا سونا مدنی او میرا سونا مدنی او میرا سونا مدنی میرا سونا مدنی میرا سونا مدنی او میرا سونا مدنی او میرا سونا مدنی او میرا سونا مدنی نا سونا مدنی اے ربی الاول تے ساڈے واسطے ہر ویلے ربی الاول اے میرا سونا مدنی او میرا سونا مدنی میرا سونا مدنی اج جگ تے آیا اے جاد تے اللہ راضی ہوے اللہ راضی ہوے اللہ راضی ہوے تانوں لکھاں مبارکاں کتنا مبارک دے ماں گھٹ تے تہاڈا بچہ قران دا حافظ بن گیا اے آمد کو سنا جو قیامت والے دی اللہ تینوں کے شان عطا فرماونا اے اے میرا سونا مدنی او میرا سونا مدنی توجہ میرے وال او میرا سونا مدنی او میرا سونا مدنی او میرا سونا مدنی اج جگ تے آیا اے او میرا سونا مدنی اج جگ تے آیا اے اے میلاد سنیا اس لئی منایا میلاد سیدا رب خود من دے میلاد سیدا رب خود من دے میلاد سیدا رب خود من دے سارے نبیاں کو کول سدے دے سارے نبیاں کو کول سدے دے پڑھ پڑھ کے شانہ پڑھ پڑھ کے شانہ سیدا سن دے پڑھ پڑھ کے شانہ بولو ہاتھ جا کے بولو گھر آمینا آ گیا نورے ارشاد تارے کا ہو یا ظہور ارشاد تارے کا ہو یا ظہور جدا مدنی آیا وہ وقت سہور جدا مدنی آیا وقت سہور اما آمینا دا شام سوایا میرا سونا مدنی او میرا سونا مدنی رشید حقانی دا سن لو اعلان سبحان اللہ
رشید حقانی دا سن لو اعلان سارے انبیاء دا مدنی سلطان ہے سارے انبیاء دا مدنی سلطان ہے ایں دے لئی بنا اے ایں دے لئی بنا اے رب کل جہان ہے ایں دے لئی بنا اے رب کل جہان ہے تاج ختم نبوت دا سر تے سجایا اے سونا مدنی اوں دا سونا مدنی نعرہ تک